برسی دے لوزوں کا وقت نہیں قالوا انا للہ وانا الیہ راجعون آوازاں دے میری غربت دی تسکین بھراو جنگا لے آج 10ویں دا دیہڑا میں کی پڑھا میرا فرض ہے میں میرے نال ٹکرا مارا دیواراں نال ٹکرا مارو جو زینب باجو جڑ وجنا ہے جلے دیگر دا ٹائم ہونا بطول دی دھی دے سر تو چادر لے وجنی نے الحمدللہ بی بی سیدہ دی دروازے پہ آئی ہے بھرازین تے نظر آیا ہے سیدہ دی دا جگر تے ہاتھ آیا ہے بی بی آدھی ہے میری غربت دی تسکین بھراو پرواز کی تیلی ڈھلے میں دے بھی رہیاں ٹر دے رہے ہو میں دے سارے ویر ہکل بی بی آدھی تاجا زخمی تھی کہ زین تو لہڑا کیویں بھین غریب کو بھولے کو پٹیاں بندی ماں وانگوں نہیں آیا خیمے والے رل کے رو گئے بھائی رومن دا دن خاشیہ یا سنی میرے بھائی حسین دی شہادت ہر مسلمان منویندا ہے اور مسلمانوں دا فرض اوے اولاد والے او یار قبلہ میری 1000 جان قربان ہو جائے سمجھو بھائی سیدہ دی دٹھیے بھرا گھوڑے تے سوارے تیر پہ لگ دے تینوں بہنوں دا جگر تے ہاتھ
دوڑ کے اطلاع دیتی ہے بیمار بچڑے نو رش آ گئی. سیدہ دی دوڑ 15 منٹ تو بعد سیدہ دی ولی بھرازین تے نظر نہیں آیا. ہوں جانگا لے آؤ سب لوگ. سیدہ دی نو جو بھرازین تے نظر نہیں آیا بی بی دا والا گھوڑا. جی صاحب سیدہ دی دا والا گھوڑا میرا ویر کت سردار دادی میری دین چ نکل گیا زمین تو پوچھ کیا تو سمجھا نہیں یار میں پتا جی دروازے تو پہ دیکھی سیدہ دی والا گھوڑا میرا ویر کت سردار دادی میری دین چ نکل گیا زمین تو پوچھ. بڑے حوصلے نال مرض دیتی ہے اکھا جانے تو مسافر ہے شام کا. سیدہ دی والا زمین تو دسا میرا ویر کت. آواز سردار دادی اجا میرے تک نہیں آیا گھوڑے تو پوچھ. تیرے مولا دا فرمان سلام میرا اس ڈاڈے تے جڑا 53 منٹ تک نہ زمین تے آئی نہ زمین تے آئی. میں نجف مجتہداں تے سوال کیتا ای قبلہ سارے علاقے جو سوال دھاون 5 منٹ یا 2 منٹ لگ دن زین تو زمین تک میرے آقا حسین 53 منٹ کیوں لگے. مجتہد پٹ گیا کہ شاہ صاحب تیرے تیر نے جسم تیر لگے ہوئے ہیں پہلے زمین تے تیر آئے تے سیدہ بوجھ آئے. یہ لے میں غازی دی قسم ہے مجتہد رو گیا کہ شاہ صاحب یہ لے جسم چو تیر دوجے پاسے نکلن تا سید زمین. حوصلہ بھائی حوصلہ بھائی اج پن لاؤ یار جھنگا لے آؤ خاصی آؤ سنی آؤ. اولاد والی آؤ امام نے غربت دا آوازہ بلند کی تئی دل ریتے آئیں زمین تے آئیں. تسی بھی پروانے ہو میں ثبوت دے ماں بھائی عشق دا ہر دور عاشق رہے. جھنگا لے آؤ امام دا آوازہ فضائج پھیلئی. فوجہ دے پرلے کنارے تے ایک برات جا رہی آوازہ ٹکرایا معاملے چٹے والا والی میں آواز کر کے آجی جوان جی اماں اور یار وہ دوڑ کے قریب آیا اماں دس آواز ہے جڑا غریب غریب پہ سر ویندا ہے. ہاں اچھا سبحان آواز جڑا غریب غریب پہ سر ویندا ہے اس دی آواز چلی دی آواز دی لہر. اگر تینوں جلدی ہے تو بنری نو نہ لا کے ٹبے تو لنگھون. میں تو رول رول کے پتہ کرے سا جو غریب کون. ہاں ہاں لے میں تینوں مولا درد نصیب کر. میں عموماً میں سے تیری کوکا سن مولا تیری کوک بڑا اثر پائے مولا نصیب. خوش نصیب لوگ جڑے زینب نو کوکا مار کے رو جوال وائی پتہ کرا ایک کون حوالہ میں ویندا ہوں بھائی تسی پروانے ہو ہر دور پروانے نے. ایک سپاہی نو آدھا یار کون حوالہ باغی ہاں گلانا جل سارے سپاہی آ کے باغی تسلی نہیں سوئی. ایک منٹ سمجھ اچانک دریا کے کنارے تو گزرے ایک مشکی ہے مشکی بھریندا بیٹھے چٹی داڑھی روندا ہی بیٹھے مونڈا ہلا کیا دے بابا اس اکھ چاہیے سیرے بندے نے کیا دے بچ رہے تھے کئی جنجاں برباد پہ ہوندی ہے. میرا جوان بچ رہا ہے تھے
ہی بننی بیوہ پہ ہو دیا نہیں تو کیوں سیرے بات کیا والا بابا میری ماں علی دی ملنگنی غریب غریب دے سروے دے میری ماں پریشان ہو گئی تینوں اسے غریب دا واسطہ مینوں دسا جو غریب کون ہے مینوں ذری دی قسم ہے جڑے واسطہ پیا ہے ماس کی تلیاں ٹیک کے اٹھ آواز آندا ہے اے پتر رسول دی بچڑی دا ٹریا میں دل تیرا ٹریا میں سب لو بھائی چلیا بلائی مینو دسائے غریب کون مشکی دے نیرے جا رہی تھے آواز آندا ہے پتر رسول دی بچڑی دا وہ مختوم کل شرفا دا وہ تبلیغ اسلام دی کرن کیتے وہ آئے وطن تو پیو سغرا دا آواز آندا ہے ودیا دن شامی کو تیر مارو وہ توڑے بیٹھے زخمی دادا وہ انو تیر مرد اگوں ہاتھ آوے دے مظلوم دی اجڑی مادہ بڑے حوصلے نال بھائی لہرا بلند کر دے تسلی نہیں سوئی کیوں ویلا ہے تسلی نہیں سوئی اپنے آپ نے خود پتہ کر جو گزردا ہویا گھوڑا دے سمائی جو گزردا ہویا آوے کیا دے کے غریب قبلہ تلوار تے متھا رکھی بیٹھ اس نے آگے سلام بلایا امام نے دکھا سیدہ یار کیوں آیا ہے میں آگے بن رہے مروائی بیٹھ آواز کر کیا دے مینو اے دسائے لوگ اللہ جانے مینو آدم جو باغی تو کون میرا دل کم دان اللہ جانے کی گل